دو سرو دے بوٹے۔ نیڑے نیڑے کھلوتے نیں۔ پرے دی ہوا گھلی ہوئی اے۔ ہک جھولدا جھولدا اس نوں وی گل بندھنی پیندا اے۔ دوآ جھولدا جھولدا اس نوں وی گل بندھنی پیندا اے۔ بڑا پیارا جیہا منظر اے۔ ہک بندہ ایہہ منظر ویہندا بیٹھا، اوہدیاں ہنجوں پئیاں لڑھدیاں۔ سرو دا بوٹا بیلی نوں مل کے پچھے ہٹیا۔ اس دی نظر اس بندے تے پئی اے۔ سرو دا بوٹا اس توں پچھدا اے، اللہ دا بندہ، تینوں ساڈا پیار پسند نہیں آیا؟ اس آکھیا، نہیں نہیں، مینوں تہاڈا پیار بڑا پسند آیا۔ اس آکھیا، توں رنا کیوں ایں؟ اس ہنجوں پونجھیا، ہنجوں پونجھ کے سرو دے بوٹے نوں آہدا اے، توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول۔ ہے تاں بڑی گل اے بادشاہ، ایڈی کوئی معمولی گل اے تھوڑی اے۔ اس آکھیا، توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول اے۔ او لے سرو دیا بوٹیا چسا، او ساڈے نال تاں سجنا حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ آہدا جداں تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن آ اکھ چوں سدھراں دیاں تساں۔ جداں اندر حیا سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ جیہڑے ایہہ گل کیتی سی نا، تے سرو دے بوٹے نوں ارمان لگا، اس آکھیا، میں کسے دا دل دکھا بیٹھا۔ سرو دا بوٹا معذرت کر۔ او آہدا، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ امید دا دامن نہیں نہ چھوڑنا چاہیدا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ آہدا، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ رکھ دل اچ یار تسلیاں۔ میں وی نکا جیڈا ہام مالی توں کئی سال میں رنبیاں جھلیاں۔ آہدا، جداں سجن حیات گواہ ڈھاوس، تے بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا اے، نہیں رہندیاں اکھیاں جھلیاں۔ بڑی مہربانی۔